اج کافر بےمان لین اے بھارت دا کافر تے موت پین والی قوم اے اج حضور دے غلاماں نوں للکارے گی، اے انہاں مجاہداں نوں للکارے گی، اور اے جناب والی اے نبی پاک دا کلمہ پڑھن والیاں نوں للکارے گی۔ میں کہنا او بےمانو سن لو، نبی پاک دی عزت تے پہرا دین والا اے پاکستان اولیاء دے فیضان اور حضور دی نگاہ نال بنے ہے۔ ہاں اسی بھی بھارت دا احترام کرنے ہاں، ہندوستان دا احترام کرنے ہاں، انڈیا دا احترام کرنے ہاں، اس وجہ تو کہ اتھے ہند الولی لیتے ہیں، اس وجہ تو کہ قطب الدین لیتے ہیں، اس وجہ تو کہ نظام الدین لیتے ہیں، اس وجہ تو کہ صابر پیا لیتے ہیں، اس وجہ تو کہ مجدد سے ثانی اتھے لیتے ہیں۔ اسی بھی احترام کرنے ہاں، مگر یاد رکھنا اگر پاکستان دی طرف نگاہ اٹھا کے دیکھیا کہ پاکستان دی پاک فوج اے پاک سرزمین جڑے سرحدہ تے ملک دی خاطر، پاک مٹی دی خاطر، پاک وطن دی خاطر اپنی جانا دے نظرانے پیش کرن واسطے کھڑے نے، اونا ول کوئی گولی آئے گی اونا دے سینے بعد چکے ہونگے، اینا غلامہ دے سینے پہلے اگے ہونگے۔ پاکستان ڈٹیا کو پاکستان، اچھا کو پاکستان، تمہیں ہاتھ اٹھاؤ پاکستان، پاک فوج، اچھا کو پاک فوج، پاک فوج، اسلام، اسلام، اسلام۔